بسم الله الرحمن الرحيم هين ٹائم میں موجود ہاں پر گھر تے اج دا سا بلاگ شروع کرن دیاں انشاءاللہ اج دے پے مچھی تے تے پہلے پہلے اج میرا پوتر مچھی مارے تو دسے سی ابو چوکی مچھی مارے کی مچھی مارے حضور دا ہاں مچھی کی مارے ماری نال ماری لاندو ہاں پٹا لاندو لا رات کو لاندو لسوے پٹا لگ دی کون لگ گیا ہوے میں حسن ننابا بیبا یاسر اے سی میرا پوتر ماشاءاللہ مچھی مارے اچھی مچھن دکھا نزدیک کیمرہ میں نزدیک کر اے چھ مچھن انشاءاللہ تعالی برا ویندا پے کربو تعالی برا ویندا پے مچھی مارن 7 سال بعد نا پے دیکھو سردی ندی پہ نال گئے انشاءاللہ تعالی برا ون تو تھی ون ٹوب سے مچھی تے تے اگو تے انشاءاللہ ویندے ہاں شکار تے تے جڑے رسو اے اج دا ولاگ انشاءاللہ مزیدار رہ سے 7 سال بعد دہائے پانے پیو ولاگ شروع کرن دیاں کچھ دیر بعد اساں پوندے پے تیل پوندے پے ایک اے بندہ ہے ایک اے بندہ ہے دو نک نال پٹرول پاس جل چک دے رہے جل دے برمانہ تیرے بکار جل دے پیو اے میری بیٹا دی محنت جڑے اسا انشاءاللہ